حضرت حسین بھی مانتے حضرت حسین دی بھی مانا آدھے میاں شہادت حسین ہوئے کربلا دا واقعہ سنا مولوی صاحب شہادت حسین سنوا کربلا دا واقعہ سنا آدھے حسین دے نال لڑا ظلم تھیا حضرت حسین دے نال بڑا کوفیہ نے ظلم کیتا واقعی حضرت حسین دے نال کوفیہ نے ظلم کیتا حضرت حسین دے نال زیادتی کی تھی حضرت حسین دے نال ظلم کیتا گیا ادھے کوفے والے ظالم ہیں کوفے والے نے بڑا میرے پیر حسین دے نال ظلم کیتا میں تیرے کو پوچھنا چاہنا کوفے دی سرزمین دے تو ظلم کیا کیا تیری بستی دے اندر ظلم کا نہیں تھی نہ پیا تیرے علاقے دے اندر ظلم نہیں پیا تھی نا تیرے معاشرے دے اندر ظلم نہیں پیا تھی نا اے ظلم نہیں جو بندہ کلمہ نبی دا پڑھے تے محبت حضرت حسین دی دل وچ رکھن دا دعویٰ کرے تے شادی دے تے کم یزیدی ہوئے شادی مومن مسلمان دی ہوئے شادی حضرت حسین دے منن والے دی ہوئے شادی صدیق دے منن والے دی ہوئے شادی عمر عثمان علی دے منن والے دی ہوئے شادی حضرت حسین دے منن والے دی ہوئے شادی دے تے کم یزیدی ہوئے یزید کو منیا یا حسین کو منیا میں یزید کو منیا یا حسین کو منیا وہ غمی دے ہوتے کم یزید والے ہوئے معاشرے دے اندر کم یزید والے ہوئے علاقے دے اندر کم یزید والے ہوئے اما دا دل لکھاون والا اے حسین دی سنت زندہ پیا کریں دے یا یزید دی سنت زندہ پیا کریں دے اما چیخ دے مر گئی ہے ابا روندیاں مر گئے ہمسایہ دی عزت لٹے سی ہمسایہ ہی مکھ دے اندر چر تے مر گئے ادب حسین دے نال محبت رکھے گا وہ ظالمہ تیرے کم یزیدین نہ حسین نہ گندی ادھے یا شہادت حسین ہوئے مقام حسین ہوئے عزت حسین ہوئے تذکرہ حسین ہوئے میں ادھا حضرت حسین نہ تذکرہ سن والیزیدی کم چھوڑ تو حسین والے کم کرن تیرا کم میں عزت زندگی نے ہونا میرے رب کم یزید والے تے دعویٰ حسین والا کم یزید والے شراب یزید پیتی یا شراب حضرت حسین نے پیتی تیرا بولتا صحیح اے میاں تاش تیری سنت ہے اے یزید دی سنت ہے یا حسین دی سنت ہے جوا کھیرے یزید دی سنت یا حضرت حسین دی سنت یا حضرت حسین دنال محبت کرے بھی اما دا دل نہ دکھاوی اے یزید دی سنت ہے اما دا دل دکھاونا ابے دا دل نہ دکھاونی اے یزید دی سنت ہے ابے دا دل دکھاونا فرمایا شراب پینا یزید دی سنت تھی سکتی ہے جوا کھیرنا یزید دی سنت تھی سکتی ہے کہیں دے دل دے تو منہ بدلنا کہیں کو تکلیف دے ہونا فرمایا ہم سے دا حق کھا ہونا بھیڑ دا حق کھا ہونا پھرا دا حق کھا ہونا ابے تے امہ کو ستاونا کہیں دے ہوتے ظلم کرنا اے ظلم کرنا یزید دی سنت ہے رحم کرنا میرے پیر حسین دی سنت آدھے تذکرہ حسین ہوئے حضرت حسین دا تذکرہ سن دے زندگی مک گئی ہے سر دیوار سفید تھی گن داڑھی دیوار سفید تھی گن اے جسم کمل لگے وجود دے اندر لڑکھڑاہٹ پیدا تھی گئی ہے ادھے تذکرہ حسین ہوئے شان حسین ہوئے میں ادھا شان حسین تذکرہ حسین میرے ایمان دا حصہ ہے یہ حسین دی شان سنتے ون تذکرہ حسین سنتے ونیے تے تیری زندگی نہ بدلے تو سمجھ میں یزیدی ٹولے آلے پاسے وینا پیا میں ادھا یزیدی ٹولے آلے پاسے نہ وین حضرت حسین کو مانتے حضرت حسین دین من آکو جا سبحان اللہ میں حسین نمازی ہاں یا نماز کوئی نہ پڑھ دا
ہوں سویر دی نماز کتنا بندے ادا کیتے نے تے دعوے وڈے وڈے صحیح مولوی حضرت حسین دا تذکرہ نہیں کریں دے صحیح مولوی حضرت حسین دی شہادت نہیں پڑھ دے صحیح مولوی حضرت حسین دی منقبت بیان نہیں کریں دے وہ مولوی دا ایمان تا ان وقت تک کامل نہیں تھی نا جب تک حضرت حسین دی محبت دل دے اندر نہ سجاوے مولوی دے دل دے اندر نبی دے آل دی بھی محبت ہے نبی دے اصحاب دی بھی محبت ہے آمیا دا آج تذکرہ حسین سنتے وانا تذکرہ حسین سنن دے بعد تیری زندگی میں انقلاب آوے یا مسجد میں ملنے یا قرآن پڑھدا ہوا ملنے تیری زندگی یا قرآن والی ہوئے یا محمد فرمان والی